فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا اس دی وڈیائی کبریائی اس دی وحدانیت جو خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے مربی بھی ہے کائنات دا بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے بزرگوں دوستو عزیز بھائیو انتہائی احترامات لائق ماؤں بہنوں بیٹیوں اس وقت قرآن مجید کلام الہی دے اندروں سورۃ الضحیٰ 3 پارے دی ایک آیا مبارکہ ایک گوشہ ایک مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے جس دے اندر اللہ پاک نے اس بات کا تذکرہ فرمایا کہ الم یجدک یتیما فآویٰ،
کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اگر اسی تانوں یتیمی عطا کیتی ہے تے سہارے بھی عطا کیتے، ذمہ داریاں بھی ساریاں اٹھا لیاں نے۔ اللہ پاک دیاں حکمتاں کوئی انسان نہیں جان سکدا، کیونکہ قرآن مجید فرقان حمید دے اندر ایک آیا مبارکہ وے وَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ، بندے نو تو کچھ بھی پتہ نہیں، اے دنیا دے کاروباری معاملات، زندگی دے معاملات مرتب کردا رہندا ہے۔ فرمایا ان تکرہوا شیئا، کئی چیزاں ایسیاں ہوندیاں نے جنہاں تو تسی کراہت کر دیو کام نہیں کرنا چاہیدا، وَهُوَ خَيْرٌ لَكُمْ، تے تہاڈے واسطے بہتر ہوندیاں نے۔ اللہ فرماندے نے مینوں پتہ ہے تانوں نہیں پتہ۔ وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ، تے کئی چیزاں ایسیاں ہوندیاں نے جنہاں دے نال تسی محبت کر دیو کہ آہ کام انج ہو جانا چاہیدا ہے، اللہ فرماندے نے تواڈے واسطے وہ برا ہوندا ہے، تانوں نہیں پتہ ہوندا، تسی اوہی چیز منگی جا رہے ہوندے ہو۔ تو اس واسطے اللہ پاک فرماندے نے کہ میں یتیمی بھی عطا کیتی ہے، یتیم بھی میں پیدا کیتا ہے اپنے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو، تے فآوا، پھر سہارے بھی آپ عطا کیتے نے۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے امی پیدا فرمایا ہے۔ مفسرین نے اتھے اپنی اپنی رائے دا اظہار فرمایا ہے کہ امی دا معنی ان پڑھ نہیں، امی دا معنی ہے کہ امت دے اندروں، کائنات دے لوگاں دے اندروں اللہ دے نبی دا استاد کوئی نہیں، اللہ نے خود آپ ہی سارا کچھ عطا کیا، اللہ کولوں ہی پڑھیا ہے۔ جڑے محبوب پیغمبر دے قلب اطہر تے اللہ پاک نے سارا قرآن نازل کر دیتا ہوئے، ان دے علم تے، ان دے پڑھن تے پڑھان تے کون گفتگو کر سکتا ہے؟ تو اللہ جل شانہ نے فرمایا فآوا، سارے سہارے میں عطا کیتے نے، مینوں پتہ سی، کیوں؟ اس واسطے دنیا تے آن تو پہلے باپ چلا گیا تے 5-6 سال دے ہوئے نے، تے پھر والدہ ماجدہ بھی دنیا تو کوچ کر گئی، چاچیاں دیاں ڈیوٹیاں لگیاں، دادا جان دی ڈیوٹی لگی، پھر ایک وقت آیا وہ بھی اپنے ٹائم تے دنیا فانی تو کوچ کر گیا۔ حقیقت دے اندر اللہ فرماندے نے میں اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دنیا تے یتیم پیدا کر کے تے انہاں دا تعلق تے ربط اپنے نال قائم کرنا چاہندا ساں کہ بڑے مرحلے آنے نے، بڑے کٹھن مرحلے آنے نے۔ بدر دے میدان دے اندر عام طور تے دیکھیا جاندہ ہے بندے نو تکلیف پہنچے، بندہ ہائے امی ہائے ابو کہندا ہے، تو اللہ فرماندے نے پھر بدر دے اندر ایک کس ابو نو آوازاں دین گے، احد دے میدان چ کس ابو نو پکارن گے، خندق دے موقع تے کس ابو نو پکارن گے۔ اس واسطے میں ابتدا تو ہی، شروع تو ہی اپنے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو احد احد کہن دی عادت پانا چاہندا ساں تاکہ میرے نال ربط مضبوط ہوئے۔ دنیا دا سہارا ختم کیتا ہے، آپ سہارا بنیا وا، آپ سہارے تے کامیابیاں عطا کیتیاں نے۔ اللہ اکبر۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا پچھلے جمعے میں عرض کیتا سی کہ نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم حضرت آمنہ سردار عبد المطلب نے نام محمد رکھ دیتا۔ اللہ پاک نے عرشاں تے حضور دے آن تو پہلے ہی نبیاں کولوں اعلان کروا دیتا کہ احمد میرے محبوب پیغمبر دا اسم گرامی احمد بھی۔
محمد بھی اور احمد بھی اللہ جل شانہ نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تو آن تو پہلے اینا اللہ نے اپنے محبوب پیغمبر دا تعارف تے مقام تے مرتبے دا تذکرہ عالم ارواح دے اندر فرمایا کہ ہر نبی نو اللہ جل شانہ نے اس تو آگاہ فرما دیتا اے مقام اے مرتبہ کسے نبی نو کسے پیغمبر نو کسے رسول نو حاصل نہیں کہ اندے آن تو پہلے اندیاں دھوماں پائیاں ہون اندی عظمت دے ڈنکے بجائے ہون اللہ اکبر تے دنیا دے آن تو بعد پھر اے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اللہ جل شانہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چہرے پر انوار دیاں قسماں کھا کے فرمایا اے محبوب پیغمبر مینوں تیریاں زلفاں دی تیرے لیل و نہار دیاں قسماں نے ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ہر آن والا دن جڑا تواڈے واسطے گزرے ہوئے دن نالوں بہترین عطا کراں گا اللہ الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فاغنی فاما الیتیم فلا تقہر اے میرے محبوب پیغمبر تواڈیاں رہنمائیاں بھی میں خود کراں گا تانوں غنی بھی کر دیواں گا بھاویں ختیجہ دے مال نال غنی کر دیواں اللہ اکبر میں پہلے بھی عرض کر رہا ہوں نا کہ عام طور تے تاثر دیتا جاتا ہے کہ نبی پاک بڑے غریب سن تے صحابہ بھی بڑے غریب بڑے بڑے بعد وچ اللہ پاک نے صحابہ نو بھی مال عطا کیتا ہے نبی پاک نو بھی عطا کیتا جدو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت ختیجہ نال نکاح فرمایا ہے پورے مکے دے اندروں سب تو امیر ترین عورت ہمی ختیجہ الکبریٰ سن تو پھر یہ نہیں آخیا سی کہ اج دی نعوذ باللہ کسے بی بی طرح آخیا گیا میرے نے اللہ اکبر فرمایا جدو نکاح ہو گیا نا بی بی دا تو اما جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا فرماندیاں نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جو کچھ میرا مال ہے یہ میرا نہیں تواڈے حکمت قربان ہے تواڈا جویں چاہو جتھے چاہو خرچ کر دو اللہ پھر نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اما جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہ دے مال نو اپنی مرضی دے نال خرچ کیتا ہے پھر اینا خرچ کیتا ہے کہ اما جی دے پانی پین واسطے بھی ایک لکڑی دا ٹوٹیا ہویا پیالہ ہی باقی رہ گیا سی سارا مال اللہ دی راہ دے اندر قربان کر دیتا ہے تو اس واسطے اللہ پاک نے فرمایا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اے میرے محبوب پیغمبر تانوں اینا کچھ عطا کراں گا تسی راضی ہو جاؤ گے اللہ پاک نے کسے پیغمبر نو کسے نبی نو اے مقام اے مرتبہ نہیں عطا کیتا کہ اللہ نے اس طرح وعدہ کیتا ہوئے
تو فرمایا ایک مفسر نے لکھا ہے علم یجد کا یتیمن فآوا دا من ہے میں تانوں ٹکانا دیتا. بعد کہندے نے ٹکانے تو مراد ابو طالب دی گود یا سردار عبد المطلب دی گود سی. بعد نے لکھا ہے یہ بھی آسرے ہون گے لیکن جڑا اصل اللہ نے کیا ہے نا علم یجد کا یتیمن فآوا میں تانوں یتیم پیدا کر کے پھر سہارے عطا کیتے نے جگہ عطا کیتی ہے. وہ کیڑی جگہ ہے؟ فرمایا پوری کائنات دے اندر آن والے مسلمانوں دے دلاں دے اندر تانوں جگہ عطا کر دیتی. جدوں تہاڈا نام نامی اسم گرامی آوے گا ادو لوگاں دے دلاں دے اندر ٹھنڈ پی جائے گی، لوگاں دے دلاں نوں سکون مل جائے گا. وہ دا بدبخت سن جڑے محمد دا نام سن کے میں پچھلے جمعے عرض کیتا ہے حیران پریشان ہو گئے کہ ایسا نام جڑا اج تک نہ سنیا ہے نہ ویکھیا ہے، بڑا عجیب نام ہے. وہ دا حیران ہوندے سن. فرمایا تیرے نام دا اینا مقام ہوئے گا لوگاں دے دلاں 'چ ایسی جگہ عطا کراں گا تیرے نام تے گناہگار تو گناہگار نیک تو نیک بھی مر مٹنا سعادت سمجھن گے. تا فرمایا علم یجد کا یتیمن فآوا تے نالے فرمایا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ لوگاں دے دلاں دے اندر تانوں جگہ عطا کر دیواں گا تے جن دے دل دے اندر میں چاہواں گا ان دے دل دے اندر اللہ اکبر تیری محبت دے تیرا پیار سونیا اجاگر کر دیواں گا. آ دیکھنا نبی مکرم صلی اللہ علیہ وسلم جدوں اس کائنات تے آئے نے اس ماہ مبارک دے اندر ربیع الاول دا مہینہ 9 ربیع الاول نو اماں جی آمنہ دی گود دے اندر مکہ مکرمہ دے اندر اللہ اکبر تے پھر انج دا وقت بھی آیا اللہ نے کیویں دلاں 'چ سہارے عطا کیتے نے. اللہ اکبر عرب دے رواج دے مطابق شہراں دے اندروں بیبیاں بچے لے کے دائیاں پنڈاں اندر تازی آب و ہوا اللہ بہادری دے جوہر سکھان واسطے پنڈاں دے اندر لے کے جاندیاں سن. ہن ذرا دیکھو نا اس در یتیم دی واری آئی ہے. اللہ دے محبوب پیغمبر نو بھی بیبیاں لین واسطے آئیاں نے. ایک بی بی آئی ہے کہندی ہے سنیا ہے آمنہ اللہ پاک نے تینوں بیٹا عطا کیتا وے. حضرت آمنہ فرماندیاں نے جی اللہ پاک نے بیٹا دیتا ہے. اگلا سوال کر دیے بی بی کہندی ہے باپ ہے وے یا یتیم ہے؟ اللہ اکبر ماں جی فرماندیاں نے اے تا یتیم ہے. او بد نصیب واپس مڑ جاندی ہے. اور ایک ٹولا بیبیاں دا آیا دائیاں کٹھیاں ہو کے بچے لبدیاں پھر دیاں نے پوچھ دیاں پھر دیاں نے ساریاں جا کے دروازے کھڑکاندیاں نے. اماں جی آمنہ کہندیاں نے جدو دروازہ کھڑکدا سی میرے دل دے اندر خیال آندا سی پہلے نہ بچہ پوچھنا میں پھر یتیمی دا سوال کرنا میں. اللہ اکبر ماں جی آمنہ کہندیاں نے میں اس گل دے اندر اللہ غمگین تے حیران ششدر متحیر ساں. اللہ سونیاں تیریاں مردیاں نے نا ایڈا سونا بیٹا عطا کر دیتا ہے لیکن یتیمیاں بھی عطا کیتیاں ہیں. اللہ فرماندے نے نہیں آمنا پریشان ہون دی لوڑ کوئی نہیں. اے واپس آ یتیم سمجھ کے نہیں جا رہی منو انہاں دیاں گوداں ہی پسند نہیں. ماں پہ گل نہ پیا میں اے وعدہ کیتا ہے علم یجد کا یتیمن فآوا
علم یجدک یتیما فآوا، میں یتیم پیدا کیتا ہے، میں ہی گود عطا کرانگا، انہاں دیاں گوداں مینوں پسند نہیں دیاں۔ اللہ اکبر۔ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا ساریاں تو آخر دے آندیاں نے، اللہ اکبر، بچہ تلاش کر دیاں میں میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے آستانہ عالیہ تے پہنچ دیاں نے۔ سوال کیتا آمنہ بیٹا وے ہندی، فرمایا ہاں جی ہاں، اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے، تے باپ ہے وے کہ نہیں؟ اللہ اکبر۔ یہی سوال کرن تو بعد حضرت حلیمہ سعدیہ دا خامد آواز دیندا ہے، نی حلیمہ جا جا کے بچے نو نظر دا مار لینا۔ حلیمہ سعدیہ کہندیاں نے جدوں میں جا کے اندر داخل ہو گئے، آمنہ تو اجازت لے کے سونے دے مکھڑے تو کپڑا پیچھے ہٹایا وے، مگروں میرا بندہ آوازاں دیندا ہے، نی حلیمہ کچھ مل گیا ہے کہ نہیں؟ حلیمہ سعدیہ کہندیاں نے وے حارث کچھ نہیں ہو، اج تاں لگدا ہے سب کچھ مل گیا، تو کہنا ہے کچھ ملیا ہے کہ نہیں؟ میں کہنی ہاں کچھ نہیں، اللہ پاک نے سمجھ لے سب کچھ عطا کر دیتا وے۔ ماں جی کولوں اجازتاں لے کے اللہ اکبر اللہ اکبر، ماں جی آمنہ نو آمنہ کولوں اجازت لیندیاں نے، اللہ اکبر، آمنہ اجازت دے میں بچہ لے کے جانا چاہنی ہاں، اگے میں لیٹ ہو گئی ہاں، میرے نال آن والے بیبیاں دائیاں دے قافلے جلدی جلدی بچے لے کے واپس چلیاں گئیاں نے، تے میرے کول تو سواری بھی کمزور جائیے، تے مینوں اے سنیاں دے گیاں نے کہ تواڈی سواری بھی کمزور ہے، تسی اجے بچہ بھی لبنا ہوئے، اس واسطے اسی جا رہیاں واں، تسی بچہ لے کے آپے آ جایا جے، ہن تواڈا انتظار کردیاں اسی ساریاں لیٹ ہو جاواں گیاں۔ حلیمہ سعدیہ جلدی جلدی اپنے لال نو سینے نہ لگاندیاں نے، اللہ اکبر، سواری تے سوار ہو جاندیاں نے، جدو سواری تے بیٹھ دیاں نے اپنی گود دے اندر محمد نو رکھیا وے، سواری نو اگے چلاندے نے، سواری جناب پھر واپس مڑ دیے، سواری نو اگاں ٹور دے نے، سواری ٹر دی کوئی نہیں، اللہ اکبر اللہ اکبر۔ حلیمہ سعدیہ کہندیاں نے پہلی گل تو میرے دل دے اندر اللہ نے جو وعدہ کیتا سی میں تانوں ٹکانا دیواں گا، میرے دل دے اندر محمد دا ٹکانا ایس گل تو سب تو پہلے بڑھیا، اے کی گل ہے کیوں نہیں سواری ٹر دی ہے؟ میں اپنے محمد نو اپنے خاوند دی گود دے اندر رکھ دیتا وے، سواری نو ٹوریا، سواری چلن لگ گئی ہے، میں ادو ہی سمجھ گئی، حارث بھی سمجھ گیا، میرا خامد بھی کہتا ہے نہیں حلیمہ لگدا وے محمد کسے دے پیچھے لگن واسطے نہیں آیا بلکہ جگاں دا لاڑا بڑھ کے آیا۔ اللہ اکبر۔ فرمایا کہ پھر میری سواری دی حالت سی کہ سب تو کمزور ترین میری سواری سی، میں کی بد دیکھنی ہاں او کمزور جی سواری جیڑی ہے اللہ پاک نے انہوں انیاں برکتاں طاقت دیاں، او ہوئی تیز گام بن گئی ہے۔ بڑی گل ہے ایک سواری ماڑی ہوئے تو جیڑیاں بیبیاں بچے لے کے پہلے چلیاں ہوئیاں سن، حلیمہ سعدیہ کہندیاں نے کہ میں انہاں دے کولوں جدوں انج کر کے تیزی نال شوٹر گزری آنا تے وہ آوازاں دیندیاں نے نی حلیمہ رک جا، لگدا ہے کوئی سواری بدل لئی آ، سواری تبدیل کیتی آ۔ حلیمہ سعدیہ کہندیاں نے نی سواری نہیں میں بدلی، سواری بدلے آوے، میں تا ویلیاں پئی کیویں اللہ نے برکتاں عطا کر دتیاں نے، ایندے کولوں تا چلیا بھی نہیں سی جاندا اس سواری تو، اللہ اکبر، اللہ نے انہوں طاقتاں ہمتاں عطا کر دتیاں نے، نی حلیمہ روک ذرا سواری، اندیاں مہاراں پکڑنا،
حلیمہ سعدیہ کہندیاں نے نی کملیو مینوں انج لگدا ہے اندیاں مہاراں مہار والے دے ہاتھ آ گئیاں نے، میں نہیں جے روک سکتی ہے محمد صلی اللہ علیہ وسلم جیڑا اللہ پاک نے مینوں بیٹا عطا کیتا ہے نا، اندیاں مہاراں لگدا ہے ہن انہاں دے ہاتھ وچ آ گئیاں نے۔ اللہ اکبر، جیڑیاں پہلے چلیاں ہویاں جناب سواریاں سن انہاں تو بھی اللہ پاک نے عزتاں عطا کر دتیاں، انہاں تو بھی اللہ پاک نے شاناں عطا کر دتیاں۔ عالم ارواح دے اندر شاناں دنیا تے آئے نے، پورے مکے دے اندر تعریفاں نے، سواری تے بیٹھے نے، اللہ پاک نے سواری نو عزتاں عطا کر دتیاں۔ او محمد صلی اللہ علیہ وسلم محبوب پیغمبر، اگر ابو بکر دے کندھیاں تے سوار ہوئے نے، اللہ پاک نے ابو بکر نو صحابہ دیاں سرداریاں عطا کر دتیاں نے۔ جس براق تے سوار ہوئے نے، اللہ پاک نے اس براق نو بھی عظمتاں عطا کر دتیاں نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تے کسے لکھن والے نے لکھیا وے او سہیلیاں آوازاں ہی دیندیاں رہ گئیاں نے، اور سو کہندیاں نے سچ دس نی حلیمہ تیری ڈاچی کیوں نہیں روکدی، جویں روکنی ہے اوویں پیر جاوے چکدی، اور کیڑا ہادی جیڑا ڈاچی تے بٹھائی جانی ہے، کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے۔ حلیمہ سعدیہ کی جواب دیندیاں نے، نی جنوں چھڈ دتا تساں تاں یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے، اے اس سونے نو میں سینے نال لائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں۔ سبحان اللہ کہہ رہے ہو، اور تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں، نی جندی کوئی نہیں مثال بے مثال لبیا، اور مینوں آمنہ دی چولی وچوں لال لبیا، اے اس لال نو میں سینے نال لائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں۔ حضرت حلیمہ سعدیہ اپنے زبانی پہ گلاں کر دیے، لوگوں میں محمد دیاں کیڑیاں کیڑیاں تعریفاں کراں، کیڑیاں کیڑیاں صفتاں بیان کراں، اے سواری برکتاں والی بن گئی ہے۔ میں اپنے گھر جے پہنچی نہیں، اللہ پاک نے میرے گھر دے اندر رحمتاں دے مین برسا چھڈے۔ میں غریب جی بی بی، میرا خامد حارث غریب جہا بندہ، غربت ساڈی جان نہیں سی چھڈ دی، اسی غریب جہے لوگ ساں، اجے محمد پہنچے نہیں دے، اللہ پاک نے غربتاں دور کر چھڈیاں نے۔ جیڑیاں بکریاں ایویں بیمار رہندیاں سن، اللہ پاک نے انہاں نو صحتاں تے تندرستیاں عطا کر دتیاں نے۔ میرا مال ڈنگر برکتاں والا بن گیا، میرے گھر دے اندر خیر و برکتاں ہو گئیاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بڑی بڑی جناب لوگ بھی حیران پریشان ہوندے نے، بچے بڑے بڑے ویکھے نے، لیکن جیڑا حلیمہ سعدیہ بچہ لے کے آئی ہے، یہو جا بچہ اج تک دیکھے ہی نہیں ہے، اتنا برکتاں والا، اتنا حسن و جمال دا پیکر بچہ۔ حلیمہ سعدیہ کہندیاں نے جدوں میں اپنے گھر پہنچیاں، محمد صلی اللہ علیہ وسلم دے اندروں انیاں خوشبوواں معطر ہوئیاں نے، میرا گھر سارا خوشبودار ہو گیا۔ لوگ آن جویں جویں گل سنن، اے شروع تو اج تک کوئی گل نویں عجیب ہوئے، بندے بیبیاں دوڑا لا دے ادھر، کی ہویا، کیویں دا بچہ ہے، کی گل ہے؟ حلیمہ سعدیہ کہندیاں نے میں لوگوں تانوں دس لیاں،
میرا ایک بیٹا عبداللہ نبی پاک دا رضائی ویر، ایک حضور دا رضائی بھرا وے تے دو حضور دیاں بہناں، ایک نفیسہ تے ایک جنوں عام طور تے سمجھیا جاندا ہے شیما، دو بہناں تے ایک ویر عبداللہ وے۔ اللہ اکبر۔ حلیمہ سعدیہ کہندیاں نے انی بھوک پئی سی، نہ کچھ کھانا نہ پینا، شے لبدی کوئی نہیں سی، دودھ بندا کوئی نہیں سی، ساری رات عبداللہ روندا رہندا سی۔ لیکن میں ویکھیا جدو محمد صلی اللہ علیہ وسلم نو گھر دے اندر لے کے آئیاں، میں دودھ پلان دا ارادہ کیتا ہے، اللہ پاک نے میری چھاتی نو دودھ کر چھڑیا۔ میں اپنے آپ ہل ویکھی جاواں یہ کی پہ بندا ہے۔ اللہ اکبر۔ حضرت حلیمہ سعدیہ ہور نبی پاک دے بچپن دی ایک گل کردیاں نے، کہندیاں نے دن گزردے گئے 4 سال بھی لکھیا کسی نے 5 سال 6 سال، لیکن 4 سال تے سب دا اتفاق ہے۔ 4 سال حلیمہ سعدیہ نے نبی پاک دی خدمت کیتی ہے۔ اللہ اکبر۔ کہندیاں نے وقت گزردا گیا وے، میں کی کیتا ایک دودھ دی سیڈ محمد واسطے وقف کر دیتی ہے، دوسری سیڈ اپنے بیٹے عبداللہ واسطے وقف کر دیتی ہے۔ حلیمہ سعدیہ کہندیاں نے میرا بڑا دل کردا سی کہ میں اپنے سونے محمد نو عبداللہ دے حصے اندروں بھی پلا دیواں۔ اللہ اکبر۔ حلیمہ سعدیہ دا بیان ہے، کہندیاں نے لوگو میں کیوں نہ حیران ششدر ہوندی ہے، اجے دودھ پیندے نے، میں اپنی سونا دی سیڈ تو دودھ پلا کے دوسری سیڈ تو پلان دا کوشش تے ارادہ کر دی ساں، میں محمد دا چہرہ ادھر کر دی ساں، محمد رخ بدل کے ادھر کر لیندے ساں، تے میں سمجھ گئی کہ اپنا حق کھا کے اپنے بھائی دا حق کھانا پسند کر دئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ایڈا مطلب کہ انصاف اللہ نے جو کیا سی، علم یجدک یتیما فآوا، اے سونیا میں آپے تینوں سہارے عطا کراں گا، آپے تیریاں تربیتاں کر لواں گا، آپے تیری رہنمائی کراں گا، آپے تینوں لوگاں دے دلاں وچ ٹکانے عطا کراں گا، آپے ابو طالب دے سردار عبد المطلب دی گود دا انتخاب کراں گا۔ اللہ فرماندے نے میرا وعدہ وے سونیا دنیا تے بھی تینوں عزت عطا کراں گا، آخرت نو بھی عزت عطا کراں گا، دنیا والے بھی تعریفاں کردے رہن گے، دن قیامت دے تیرے جھنڈے تلے جمع ہو کے تو بھی تیریاں تعریفاں کرن گے، دنیا تے بھی عزت تعریفاں۔ حلیمہ سعدیہ کہندیاں نے لوگو میں تانوں محمد دے بچپن دی کیڑی کیڑی گل سناواں صلی اللہ علیہ وسلم۔ 4 سال دے ہوئے نے تے میرا بیٹا عبداللہ ایک دن کہندا ہے لوگ بکریاں چران جاندے نے، اپنے چھوٹیاں ویراں نو بھی نال لے جاندے نے، تے کہندے نے اماں جی میرا دل کردا ہے میں اج محمد نو نال لے جاواں، میرا دل کردا ہے میں بھی محمد صلی اللہ علیہ وسلم نو لے کے جاواں۔ حلیمہ سعدیہ فرماندیاں نے وے پترا اے عبداللہ دا در یتیم تے سردار عبد المطلب دا پوترا وے، پترا چودھریاں دا بال ہے، سرداراں دا بال ہے، اس واسطے کوئی معاملہ بن گیا میرے واسطے پریشانی نہ بنا دیویں، میں نہیں تینوں اجازت دیندی ہاں۔ آخرکار میرے محمد صلی اللہ علیہ وسلم دی زبانوں بھی حلیمہ سعدیہ کہندیاں نے نکل جاندا وے امی اجازت دے دے وہ میرا بھی دل کردا وے میں بھی نال چلا جاؤں۔ حلیمہ سعدیہ کہندیاں نے کہ جدو محمد صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک جو بات نکلی ہے نا، اللہ دی قسم میرا انکار کرن دے دل ہی نہیں کیتا، ساڈا تو نبی پاک دی گل منن دے دل نہیں نہ کردا،
حلیمہ سعدیہ کہندیاں نے جدو میں محمد صلی اللہ علیہ وسلم دی زبانوں یہ جملہ سنے تے پھر انکار کرن دی میرے اندر جرت ختم ہو گئی، میں جناب جواب ہی نہیں دے سکی، میں اجازت دے دیتی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ محمد صلی اللہ علیہ وسلم بھی اپنے رضائی ویر عبداللہ دے نال بکریاں چران واسطے چلے جاندے نے تے حلیمہ سعدیہ کہندیاں نے وے عبداللہ دھیان کری خیال کری، اللہ اکبر اللہ اکبر، آوازاں دیندیاں نے وے بیٹا خیال کرے اجے تسی دو تین رل کے جا رہے ہو، لیکن زیادہ خیال محمد دا کرے اجے کوئی نقصان نہ ہو جاوے، کوئی محمد نو پریشانی نہ آوے۔ اللہ اکبر۔ سارا دن بکریاں چرا کے جدو واپس پردے نے حلیمہ سعدیہ نے سب تو پہلے آندیاں نال پوچھیا وے بیٹیو، رضائی ویرانو پوچھیا وے بیٹیو منو اے دسو کہ محمد صلی اللہ علیہ وسلم نو کوئی تکلیف کوئی معاملہ ایسا تا نہیں پیش آیا؟ تے رضائی ویر کی بیان دیندے نے، کہندے نے اماں جان تکلیف کیڑی آنی سی، اسی تا گلاں ہی اور ویکھیاں نے، بڑیاں عجیب و غریب گلاں ویکھیاں نے۔ اگے سارا دن مال بھکھا رہندا سی، اج اسی لے کے نکلے ہاں پہنچے ہاں، پتہ نہیں وہ چراغا کیڑی سی جیڑی سانو اگے نظر نہیں سی آندی، اج ساڈے اگے آ گئی ہے۔ ٹیمو ٹائم ساڈیاں بکریاں نے رج کے کھکھاں کڈ لیاں۔ اور ماں جی ہور کی گل سنائیے، جدوں آسماناں دے سورج دھوپ نچھاور کر رہا سی تے محمد صلی اللہ علیہ وسلم جدھر جدھر جاندے سن اللہ پاک بدلیاں دے سائے کر کے چھاں عطا کر دیندا سی۔ حلیمہ سعدیہ کہندیاں نے اچھا ہور تاں نہیں کوئی گل پیش آئی؟ نہیں اماں کیڑیاں کیڑیاں گلاں تینوں میں محمد دیاں تعریفاں والیاں دساں صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ کہندا ہے بیٹا کہندا ہے اماں گل سن، میں اپنیاں اکھاں نال ویکھیا وے اگے جنگل دا بھیڑیا تے درندہ آندا سی، ساڈیاں بکریاں نو چیر پاڑ کے کھا کے ٹر جاندا سی دا بکری چک کے لے جاندا سی۔ میں تاں اپنیاں اکھاں نال ویکھیا وے اسے چھپڑی جو ساڈیاں بکریاں پانی پی رہی نے، اتھوں ہی جنگل دا بھیڑیا پانی پی رہا ہے۔ کیوں؟ فرمایا اس واسطے کہ انہاں بکریاں دی نسبت محمد صلی اللہ علیہ وسلم وال ہو گئی ہے۔ اللہ اکبر۔ میں تا کہا کرنا او بڑے بد نصیب بندے نے، آ دیکھ جنہاں دیاں نسبتاں محمد وال ہو جان جنگل دے درندے انہاں بکریاں دا حیا کردے نے، او بڑے بدبخت نے جیڑے نبی پاک دے صحابہ دے گلے کردے نے، جنہاں مال جان سارا کچھ اپنے نبی دے قربان کر دے۔ اللہ پاک دا انہاں جانوراں دی قدر و قیمت بڑھا دیندا ہے، جنگل دے درندے تے دشمن انہاں نو چیر پاڑ کے کھان والے انہاں دے محافظ بن گئے۔ اللہ اکبر۔ کہندے نے بڑی عجیب گل سی، جویں ساڈا کتے نال پھردا ہوندا ہے ایک راکھا جا جنگل دا درندہ ویکھیا ساڈیاں بھیڑاں بکریاں دے دوالے پہرے دار بن کے پھردا سی۔ اللہ بلے بلے۔ اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے نے تے اللہ پاک نے انہاں شاناں تے عظمتاں عطا کر دتی ہیں، ہوندیاں کیوں نہ؟ اللہ نے وعدہ جو کیتا سی کی فرمایا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اے سونے محمد صلی اللہ علیہ وسلم وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، بڑی جلدی ان قریب میں تانوں بڑا کچھ عطا کراں گا، دنیا دے بھی عزت عطا کراں گا، آخرت نو بھی عزت عطا کراں گا، تیرا رب تینوں بڑا کچھ دے گا۔ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اتنا کچھ دیواں
دیواں سونیا تسی خوش ہو جاؤ گے یوتی گا صحابہ دی شکل وچ دیواں گا اللہ اکبر تواڈے مقام تے مرتبے نو بلند کر کے دیواں گا یوتی کا رب کا فترضا اللہ اکبر اینا کچھ عطا کراں گا سونیا تسی راضی ہو جاؤ گے۔ ایک جدو ایتا نازل ہویاں ایک صحابی کہندا ہے حضور اللہ پاک نے جو تانوں کہہ چھڈیا وے تانوں اینا کچھ دیواں گا تسی خوش ہو جاؤ گے حضور تسی کی کچھ لے کے راضی ہوو گے؟ حضور فرماندے نے او میرے صحابہ میں سب تو زیادہ اس دن خوش ہوواں گا جس دن اپنی امت نو جنت وچ ویکھ لواں گا۔ اللہ اے امتی دے نال اللہ دے محبوب پیغمبر پیار دے محبت کر رہے ہیں کہ انہاں نو جنت وچ ویکھ کے خوش ہو جاواں گا۔ امتی ذرا تم بھی خیال کرنا اللہ دے محبوب پیغمبر نال محبت دا ذرا معیار قائم کرنا۔ اللہ اکبر ایک پاسے اللہ دے محبوب پیغمبر دی بات آ جاوے دوسری طرف ساری دنیا دیاں باتاں ہون تو سارا کچھ ٹھکرا کے اللہ دے محبوب پیغمبر دی بات دے عمل پیرا ہو جاویں گا اللہ دی قسم تیری دنیا اور آخرت سفر جاوے گی۔ اللہ اکبر۔ تو حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ فرماندیاں نے میں جدو محمد صلی اللہ علیہ وسلم نو بچپن چ لے کے گئیاں تو ادو ہی میرے دل دے اندر ایسا ٹکانا میرے دل چ کی پورے علاقے دے اندر اللہ اکبر تو ماں مچ گئیاں محمد صلی اللہ علیہ وسلم نو لوگ ویکھن بھی آ رہے ہیں تے جیڑا جیڑا ویندا ہے وہ تعریفاں بھی کر رہا ہے۔ اللہ تے حتیٰ کہ اتھوں تک جیڑیاں دائیاں مکیوں بچے لین گئیاں سن وہ ایک دن ساریاں سہیلیاں کٹھیاں ہو کے تے میرے ال آ گئیاں تے مینوں انہاں آ کے نا ایک سوال کیتا کہندیاں نے حلیمہ تیرے کول بھی محمد صلی اللہ علیہ وسلم بچہ ہے ساڈے کول بھی بچے نے اسی بھی مکیوں لے کے آئی ہاں تے تیرے کولوں خوشبوواں آندیاں نے ساڈے کولوں بدبوواں آندیاں نے۔ اچھلے والی بی بی مار کھاتھاں جاندی ہے سپرے ماں لا لا کے تے پاؤڈر لا لا کے وہ بالاں دے پیشاب دی سمیل نہیں جاندی۔ اللہ اکبر۔ آکھیا حلیمہ ایک ہی عجیب بات ہے تیرے کول بھی تو محمد صلی اللہ علیہ وسلم چھوٹے جا بچے ہی نے نا ساڈے کول بھی بچے نے انہاں کولوں سمیل آندی ہے تے تیرے کولوں خوشبوواں آندیاں نے۔ اللہ اکبر۔ تے ان دا جواب شاہ صاحب نے نا اس گل دا ترجمہ کر کے مولانا شاہ نواز صاحب حافظہ اللہ نے دیتا ہے۔ اللہ آ رہے ہیں انشاءاللہ مولانا شاہ نواز طیب صاحب دا اتنے پروگرام رکھے ہے بھائی فیاض نے انشاءاللہ 11ویں مہینے دی 16 تاریخ نو بعد نماز شاہ عظمت مصطفیٰ کانفرنس انشاءاللہ جس دے اندر علماء کرام قاری کرام اللہ ساجد صاحب حافظہ اللہ حافظ عثمان فیصل الہ آبادی اور شیر پنجاب مولانا منظور احمد صاحب اور سید شاہ نواز طیب صاحب انشاءاللہ العزیز خطابات فرمان گے۔ اللہ پاک آسانیاں پیدا فرمائے۔ تو کہندیاں نے نہیں حلیمہ تیرے کو خوشبو دی وجہ کی کوئی خوشبو لانی ہے تے شاہ صاحب ان کا ترجمہ پتہ کیویں کر دے کہندے نے ایک دن پوچھے حلیمہ نو سہیلیاں نے نی تو کمزور کڈی شازور ہو گئی نی تینوں ٹرن دا ول نہیں آمدا سی
نی تیری جگ تو وکھری ٹور ہو گئی نی ہون تاں ساڈے بھی متھے تو لگ دی نہیں اور سانو ملن تو کانو تو چور ہو گئی نی سونے پاک محمد نو اللہ سینے نی تو ہور دی ہور ہو گئی اور ایک دن پوچھیا حلیمہ نو سہیلیاں نے نی ہے تے حال چنگا تیرے حال دائے نی میں کایاں دیاں تیرے لباس وچوں اتر ویکھیا نہیں اندے نال دائے اللہ سبحان اللہ کہہ دیو کہ ایمان نہ ہو نہ ٹھنڈ ہے نہ گرمی ہے کہ بیتل ہو گیا وہ گرمی نال یا ٹھنڈ نال ٹھنڈے ہو گیا اللہ اگ دن پوچھیا حلیمہ نو سہیلیاں نے نی ہے تے حال چنگا تیرے حال دائے نی میں کایاں دیاں تیرے لباس وچوں ادھر ویکھیا نہیں اندے نال دائے حلیمہ سعدیہ دا جواب سنو رو کے آکھیا حلیمہ نے سہیلیوں نی انج لگدا ہے جویں منظور ہویاں نی جس دن دا میں مکے وچوں لال آندا او میرے اتوں مصیبتاں دور ہویاں نی بھکھی مردی ساں کل سہیلیوں نی اور بھکھی مردی ساں کل سہیلیوں نی اج نعمتاں نال بھرپور ہویاں نی میں نہیں ترلاندی ساری مہک اس دی اندی مہک دے نال مشہور ہویاں نی دیوا میں دے کدے بھی بالیا نہیں اندی روشنی تھی کندہ نورو نور ہویاں ہوندیاں کیوں نہ اللہ نے قرآن چ جو فرمایا وے اِنَّا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میں اپنے نبی نو چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا وے سورج بنا کے بھیجیا او بڑے بد نصیب نے جڑے کہندے نے وڈے بھرا والیاں گلاں کردے نے ہن رولے مک گئے نے جدید دور آ گئے نے کدے گلاں ہوندیاں سی اللہ دی قسم جڑے ہرایتاں کویتاں سناندے سن اپنے کولوں روایتاں سناندے سن ہن تاں او بھی لوکی مجبور ہو گئے نے قرآن دیاں گلاں کرن دے کدے ایک وقت سی وہابی بیچارے صفائیاں دیندے ہی مر جلے سانا اسی نبی پاک دی شان بیان کرنے ہون تا اللہ دی قسمیں مرزے جیل میں جیسا لانتی کولوں کوئی سوال کرے کہ سب تو زیادہ نماز کنہ دی اچھی تے ٹھیک ہے کہندے نے وہ صرف اہل حدیث دی نماز دا طریقہ سب تو بیسٹ ہے ہون دور بیت گئے نے ہون حتیٰ کہ جڑے ہمیں روایتاں اپنیاں بیان کرتے تھے نا وڈیاں وڈیریاں دیاں لال کتاب تے چٹی کتاب وہ بھی مجبور ہو گئے نے قرآن دی اس گل کرنی مجبوری بن گئی ہے ہر بندہ آندا ہے قرآن دی سناؤ کوئی بریلوی ہوئے کوئی دیوبندی ہوئے جدو قرآن دی سو او سناوے گا مسیح ہوندی ہوئے گی اشاعت میرے مسلک دی ہوئے گی اس واسطے اللہ پاک نے کریا بستی لوگاں دے دل و دماغ دے اندر بات داخل کر دیتی ہے کہ دین قرآن اور نبی پاک دے فرمان دا نام ہے اور نہیں کوئی بچ سکتا
ہوں کوئی بونگی مارے بندے پھڑ لیندے نے فیس بک تے ذلیل کر کے منٹوں پہلے رکھ چھڑتے ہیں. او بھابی ہو گیا جی سارا ملک، اللہ دی ساری دنیا ہی بھابی ہو چلی. کدے آندے نے اٹ پٹیاں، کدے ورلے وانجے ہوندے سن مسیت تو دیو. اوے ساری دنیا دے مسلمان بھابی ہو چکے نے الحمدللہ الحمدللہ. میں بڑی وڈی بات کر رہا تے سوچیا جے غور کریا جاندے جے. کیوں جی پروفیسر صاحب یحییٰ صاحب تشریف فرما لے. حقیقت بات ہے کدے انہاں باتاں نو کریدا سی چلو پراں گل کرو، اسی اپنیاں پونگیاں ہی سنانیاں نے. ہن قوم نے مجبور کر دیتا ہے، میڈیا نے مجبور کر دیتا ہے، لوگاں مجبور کر دیتا ہے کہ یا گل قرآن دی کرو تو یا نبی پاک دے فرمان دی. واہ خرچہ تہاڈا، مسیت تیری، مولوی تیرا، چرچا میرا. چرچا میرے مسلک دا، میری دعوت دا. جڑے ساڈے وڈے وڈیرے ہون تک کلپدے رہے نے کہ لوگوں قرآن دی سلوگن سناؤ، لیکن ان دی ادو بات نہیں تسلیم کیتی. اج حالات اس طرح دے پیدا ہو گئے نے، اس تو بغیر چارہ ہی نہیں مولوی دا. اللہ پاک سانو قرآن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دی اللہ پاک سمجھ عطا فرمائے. ٹائم کافی ہو گیا، اگلے جمعے انشاءاللہ پھر تو شروع کرا گے. وآخر دعوانا